खुदा दे बंदे तुसीं कोई नहीं वेख्या जिले नमाज हुंदी है तो हुक्म हुंदा कि बच्चे पिछे खड़े होण। उहदी वजह है कि अगे खलो के वेखो कि साडे वड्डे की पे करदे ने। ए तुसीं महफिल च अगे बिठा के बच्चे नूं की सबक दिंदे हो? कोई खुदा दा खौफ कीता करो, वड्डे अगे बैठिया करो, और तुहानूं असीं सबक सुनाना हुंदा, तुहाडे नाल गल्लां करनियां हुंदियां। असल तुसीं लेट आउंदे हो तां बच्चे बेचारे अग्गू बैठ जांदे ने, लेकिन एक इन्हां नूं बजाना मकसूद नहीं सी। जिहड़ी सीटां दी तरतीब हुंदी है ना जी, उहनूं जरा सैट रखिया करो। तो वो जिहड़ा हिसाब बाकी हज़रात दा हुंदा है साडा वो नहीं है। असीं यह स्पीकर बंद कराया तुहानूं समझ आवे की गल होनी है की नहीं होनी, को थोड़ा जिहा को सबक बंदा सीख के तो जावे ना जी। ठीक है, बच्चों का भी भला होवे तो तुहाडा भी भला होवे। हुण जिहड़े जरा नेड़े बैठे हो तो जरा गोडे छड़ के बहु, मेरा पुत्र चौकड़ियां मार के तसल्ली दे नाल सीधे होके बहु, पिछो हो थोड़ा जिहा, पिछो हो जाओ थोड़ा जिहा पीछे, खैर है। अल्लाह अकबर। उर्दू सुनोगे पंजाबी सुनोगे? वाह भाई वाह, सच्चा है सच्चा छोर भी। हुजूर सरवर आलम नूर मुजस्सम रसूल मुकर्रम सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम आपने इरशाद फरमाया, जेड़ा बंदा मेरी ज़ात दे उत्ते जितना ज़्यादा दरूदो सलाम पढ़ेगा, हुजूर फरमांदे ने क़यामत वाले दिहाड़े वो बंदा उतना ज़्यादा मेरे नज़दीक होवेगा। इस वास्ते कसरत व मुहब्बत व शौक दे नाल दरूदो सलाम पढ़ना है। अल्लाह ताला सानू सारियां नू दरूद पाक पढ़न दी भी तौफीक अता फरमाए और इहदियां बरक़ात भी सानू सारियां नू नसीब फरमाए। जिहड़ी मैं आयत तैयबा पढ़ी है वो इस वास्ते कि तुहाडा माहौल वेख के मैनू बहुत अच्छा लगा कि जामिया फातिमा इस्लामिक सेंटर दे अंदर 3 बच्चों ने कुरान मजीद नू हिफ्ज़ फरमाया है। मैं सब तो पहले इन्हां बच्चों नू मुबारकबाद देना और इन्हां तो वध के इन्हां दे उस्ताज़े गिरामी नू कि जिसने इतनी मेहनत दे नाल इन्हां हीरियां नू तराशिया है, और उस तो बाद इन्हां दे वालदैन नू भी मुबारकबाद पेश करना कि खुश नसीब लोग हो जिन्हां दे बच्चों नू अल्लाह ने सादतां बख्शियां कि वह हाफिज़ कुरान तुसी बनावन दे विच कामयाब होए हो। हुण मैं गुजारिश जनाब दे नाल ये करांगा कि ये जिहड़े हाफिज़ हैं ना जी, ये हुण हिफज तक कर लिया, सनद लै लई, दस्तार भी लै लई, हुण ये ना होवे कि ये हुण बाद विच अल्लाह हाफिज़ हो जाण। समझ गए ही होने मेरी गल नूं? बिल्कुल हाफिज़ हैं तो हाफिज़ ही रहने चाहिए। समझ आ रही है? रोज़ाना की बुनियाद इन्हां नूं चाहिए कम अज़ कम 1 सिपारा जरूर पढ़न। ये हिफ्ज़ कीता तेनू याद रखन, जिन्हें हिफ्ज़ नहीं ना कीता वो अलग बात है, जिन्हें करके भुला दिता वो वास्ते ज़्यादा वईद है। समझ आ रही है? हाँ, अगर उन्होंने भुल गया, वो कोशिश करता पिया है, भावें वो करदा करदा फौत हो गया, उन्होंने नहीं याद होया, फिर वो वास्ते वो वईद नहीं रही कि इन्हें कोशिश शुरू कर दी है। लेकिन हिफ्ज़ करके भुलन दी भुलाण दी बिल्कुल इजाज़त नहीं है। बस साढ़े अमूमी तौर पर हुण हार पै गए, दस्तारा मिल गई, सवेरे बरादरी च बल्ले बल्ले और अगले महीने सारा भुल जाना, यह गल नहीं होनी चाहिए। अगे उस्ताद की जिम्मेदारी सी, उसने तुहानूं हाफिज़ बना के दे दिता है। हुण माँ प्यो तुहाडी जिम्मेदारी है कि इहदा हिफ्ज़ बचा के रखना है। हुण तुहाडी जिम्मेदारी शुरू हुई है। समझ आ रही है मेरी बात दी? ये मत समझिया कि 7 पीढ़ियाँ लै जाएगा, ये 7 बना भी सकता ही नहीं, ये भी मैं तुहानूं दस देवां। लै हुण वेख सिद्धे होए ने सारे, कन चार वह की होया जनाब। मैं हाँ देसी जिहा मौलवी, इस वास्ते मैं तुहानूं दस्सिया भी तुसीं मेहरबानी करनी, इन्हां बच्चों नूं तुसीं याद, ये बच्चे ने ना जी, ये लाड प्यार दे विच जरा विगड़ भी सकते हैं और कई संजीदा होंदे ने कि जिहड़े बचा हो जाता है। इन्हां नूं चाहिए कुरान मजीद याद रखन और हर रमज़ान शरीफ दे विच सुणांदे रहन। मैं उम्मीद करांगा मेरी गल तुसीं सारे समझ ही गए हो, सो सियाणे लोग बैठे हो। इस वास्ते मैं इस आयत का इंतखाब किया है। अल्लाह ताला ने उहदे अंदर इरशाद फरमाया, इन्नल्लज़ीना यतलूना किताब अल्लाह, बेशक वो लोग जिहड़े अल्लाह दे किताब दी तिलावत करदन, यानी कुरान मजीद बुरहान रशीद दी तिलावत करदन। ए बंदे मेरे हाल वेख सकते हो? तुसीं गल करन आया यार, गल कर लेन दिओ। मैं क्लास बाण वाला बंदा सज्जे खब्बे वेखोगे, मेरे को तकरीर नहीं होनी। तुसीं मुड्ढू सुभान अल्लाह ना आखो, तवज्जो नहीं सज्जे खब्बे जानी चाहिए। ठीक है, मेरा अपना एक मिजाज है, ना गल्लां करनियां। जेड़े जेड़े मोबाइलों ते बैठे हो, मोबाइल पाओ जेबां दे विच, नहीं तो मैं इत्थे जमा कर लैण ते जां दे मैं लै जाने ही ने। यकीन करो इतना तंग कर देना, अब बहुत मोबाइल जेब विच पा, जल्दी कर, छेती कर जेब विच पा। देखो ना यार, तुसीं मैनूं क्यों सद्दिया है भी लाइव सुनांगे? इसे वास्ते ना, वरना यूट्यूब ते तो तुसीं हर फेसबुक ते मैनूं सुनते नहीं तुसीं, तो फिर लाइव क्यों सद्दिया ही ने भी आखे चक पा के सुनांगे? तो पा ना आखो, सुन ना हुण इत्थे बैठ मोबाइल जेबां च पा, गल सुन खुदा दिया बंदिया।
میں معافی دے چھڑیا جے یہ موبائل بالکل تھوڑی جیب وچوں نہ نکلے مینوں آکھو میں آدھا گھنٹہ تقریر کر لواں گا لیکن تھوڑی توجہ میرے ول ہونی چاہیے سارے بھائیاں دی پالا جیب دے وچ تو تاج کمپنی دا ہے پتہ نہیں یہ قوم میری سمجھے گی کدوں میری سمجھ تو گل باہر ہے جناب توجہ ہے سارے بھائیاں دی کوئی نہیں ہے اس واسطے تھوڑا جہا نا یہ ماحول سیٹ کرنا پیندا ہے سانوں تے سارے بھائی ذرا توجہ فرماؤ سنجیدہ ہو کے ذرا گل سنن دی کوشش کرو اللہ تعالیٰ نے ارشاد فرمایا بے شک وہ لوگ جڑے اللہ دے قرآن دی تلاوت کر دے نے وَأَقَامُوا الصَّلَاةَ اور پھر نماز قائم کر دیں نماز پڑھ دیں وَأَنفَقُوا مِمَّا رَزَقْنَاهُمْ سِرًّا وَعَلَانِيَّةً اور فرمایا جڑا اللہ نے انہوں مال دیتا ہے نا انہوں اللہ دی راہ دے وچ خیرات کر دے نے لوکاں دے سامنے بھی تو لک لک کے بھی فرمایا اے جڑا بندہ 3 کام کرے تلاوت کرے نماز پڑھے اور مال نو خیرات کرے یرجون تجارتن فرمایا اے بندہ اپنے رب دے نال تجارت کردا ہے تواڈی بولی چاہتے نے رب دے نال سودا کردا ہے فرمایا لن تبور دنیا دے وچ کوئی سودا کرو تے تانوں پتہ ہے او دے اندر منافع بھی ہو سکدا ہے گھاٹا بھی ہو سکدا ہے پر میرے رب نے فرمایا جیڑا بندہ میرے نال سودا کرے انہوں چاہیے ترکڑا ہو کے کرے گھاٹا نہیں ہو سکدا فائدہ ہی فائدہ ہے سمجھ آ گئی آپ حضرات نو جیڑا بندہ قرآن پڑھے نماز پڑھے مال خیرات کرے اور رب نال تجارت کردا ہے اور جیڑا رب نال تجارت کرے اللہ فرماندا ہے انہوں کدی گھاٹا ہونا نہیں اے ویکھو کیڈی سونی یہ آیت کریمہ ہے اور یہ ترجمہ ہے تے ساڈے واسطے سبق تے آ گیا نا کہ اسی تلاوت کر کے نماز پڑھ کے مال خیرات کر کے اپنے رب دے نال نہ سودا کر لئیے سمجھ آ رہی ہے میری بات ہی کوئی نہیں آ رہی گرامی قدر حضرات اس بات نو سمجھنے دی کوشش کرو سب تو پہلے چونکہ اج حفظ کیتا ہے بچیاں نے تو میں چاہنا ذرا اس حوالے دے نال کچھ گزارشات عرض کراں قرآن مجید دے نال محبت کرو آقا کریم نے فرمایا اقرأ القرآن فَإِنَّهُ يَأْتِهِ يَوْمَ الْقِيَامَةِ شَفِيعًا لِأَصْحَابِهِ رواہ المسلم فرمایا قرآن پڑھو قرآن کیوں فرمایا قرآن قیامت والے دن آوے گا تو جیڑا جیڑا قرآن پڑھدا ہوئے گا یہ دے وچ حافظ بھی ہے تے نادر خان بھی ہے جیڑا جیڑا قرآن پڑھدا ہوئے گا نا قرآن وہ دی شفاعت کر کے انہوں جنت میں لے کے جائے گا آواز بڑی کمزور آ رہی ہے فرانسی ٹانڑیاں دی اس واسطے قرآن پڑھیا کرو جتنے بندے بیٹھے ہو قرآن پڑھن دی اپنی عادت پاؤ ایک حدیث دوسری نبی پاک نے ارشاد فرمایا مینوں مسافر بڑا چنگا لگدا ہے مستدرک کتاب و تلاوت دے اندر روایت موجود ہے میں مفہوماً سنا رہا ہوں حضور کیڑا مسافر فرمایا جڑا سفر شروع کرے منزل تو منزل مقصود تک جاوے پھر آوے تے پھر جاوے تھکے نہیں پھر آوے تے پھر جاوے تھکے نہیں پھر آوے تے پھر جاوے حضور سانو سمجھ کوئی نہیں آئی فرمایا اس تو مراد او مسافر ہے جڑا الحمد تو قرآن شروع کرے دے تے سفر کردیاں والناس تائیں جاوے جو نہیں فرما رہے آپ حضرات فرمایا پھر تھکے نہیں کہ میرا قرآن مک گیا تے بس ٹھیک ہے دوبارہ پھر آوے تے تلاوت والا سفر جاری پھر والناس تے جاوے پھر آوے تے پھر جاوے جو ہے فرمایا جڑا قرآن دی تلاوت دا سفر جاری رکھے اے تلاوت والا مسافر میں محمد نو بڑا پسند آندا ہے کو سمجھ آئیے کوئی نہیں آئی آپ حضرات نو دوڑے مائیے مینوں آوندے کوئی نہیں تے نہ میں تانوں سنانے نے مینوں آئے مال آوندا جڑا میں تانوں سنا رہا اے دوسری حدیث ہے تیسری حدیث سماعت کرو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا الصیام والقرآن یشفعان للعبد یوم القیامہ فرما لوگو اے جڑا قرآن ہے اے بھی تے اے جڑا رمضان ہے اے بھی فرمایا قیامت والے دن اے آئے گا اور اپنے اپنے سنگی دی شفاعت کر کے جنت دے اندر لے کے جائے گا سمجھ آ رہی ہے اس واسطے قرآن بھی پڑھیا کرو اور رمضان دے روزے بھی رکھیا کرو چونکہ قرآن نے بھی ساڑی شفاعت کرنی ہے اور رمضان نے بھی ساڑی قرآن بھی پڑھنا ہے تے رمضان دے روزے بھی کتنی حدیثاں ہو گئیاں اتر میرے حال ویکھ نہ ہو گھر چل کے ویکھیں ادھر میرے حال ویکھ ناراض نہ ہونا بیٹا تسی ہور کسے مولویاں دے ہلے ہوئے ہو ترا مزاج رلا ہو اجے تہاڈا مزاج نہیں رلدا پیا میرے نال 3 حدیثاں ہو گئیاں چوتھی حدیث سماعت فرماؤ نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا من قرأ من القرآن حرفا فلہ 10 حسنات فرمایا جڑا قرآن مجید دا ایک حرف پڑھدا ہے اللہ تعالیٰ اس نو 10 نیکیاں عطا فرما دیندا ہے 4 حدیث 5ویں حدیث اے دے نال مفہوم ملدا ہے حضور نے فرمایا جڑا ایک حرف پڑھے انہوں اللہ 10 نیکیاں دیندا ہے
اور فرمایا الف لام میم، یہ ایک حرف نہیں ہے، الف ایک ہے، لام ایک ہے، میم ایک ہے، مطلب ہے 3 حرف نے. تے فرمایا جڑا الف لام میم چھڑا پڑھ چھڑے اللہ انہوں 3 نیکیاں عطا فرما چھڑدا ہے. سمجھ آ رہی ہے میری بات دی؟ اس واسطے قرآن مجید پڑھنا. اور رب فرماندا ان الذین یتلون کتاب اللہ، بے شک وہ بندے جڑے اللہ دے قرآن دی تلاوت کردے نے. یہ تلاوت والوں دی فی الحال گل ہو رہی ہے. اور اس تلاوت میں صرف حفظ نہیں ہوتا، نادر خواہ بھی ہوتا ہے. اور حفظ کیوں کرایا جاتا ہے میں پہلے اشارہ دیتا ہے بھئی وہ جدو حفظ کر جاوے نا تو دا ماں پیو بخشیا جاتا ہے. میں کہتے 2 مسئلے سن لے. جیڑا بچہ حفظ کر چھڑے قرآن، دھیان فرمانا، میرے پتر نو باہر کڈو، اجے بھی جیب وچ پالا سنیا میں موبائل لے لینا تیرے کولوں. میں تینوں پہلے بھی دسیا تھوڑا جہا دھیان کرو. میرا چن ایتھے ہوں افضل بھائی صحیح جگہ تے آئے ہیں، میں بڑا ہی تنگ بیٹھا، یقین کرو یہ موبائل جیباں چ پا لو چنگے رہو گے. میری تقریر سمجھ آؤں دی پئی ہے؟ تو انت گل سننی چاہیے خدا دے بندے ہو. سبحان اللہ فرماؤ. دسو میں کیڑی گل سنان لگیا سی؟ میں گل اے دستا پیا سی کہ جیڑا بندہ قرآن مجید حفظ کردا ہے نا او دا ماں پیو بخشیا جاندا ہے. یہ روایت دا مفہوم ہے، میں وہ بھی سناواں گا، لیکن ایتھے ایک تانوں گل دسنا چاہنا جے سمجھ آوے تاں. میں کہا جناب جیڑا بچہ حفظ کر لے جے او دا ماں پیو بخشیا جاندا ہے تے جس دے اُتے سارا قرآن نازل ہویا پھر او دے ماں پیو دا حال کی ہوئے گا؟ میرے نبی پاک دے ماں باپ دا رتبہ بھی سمجھو نا. ساڈے بچے حفظ کر جان تے اسی بخشے جائیے تے جنہاں دے بچے تے سارا نازل ہویا ہے. فرنٹ سیٹاں والے دھیان فرما پتر. اس واسطے اس بات نو سمجھو. اے محبوب پاک صلی اللہ علیہ وسلم آپ دے والدین طیبین کریمین آپ دا مقام بھی سمجھ آ گیا. اور اگلی بات بھی توجہ طلب ہے، جیڑا بچہ حفظ کر جاندا ہے نا ماں پیو بخشے جاندے نے. کی روایت ہے اے سننا. فرمایا من قرأ القرآن وحافظہ، فرمایا جس نے قرآن پڑھیا اور پھر انہوں حفظ کر لیا، وَأَحَلَّ حَلَالَهُ وَحَرَّمَ حَرَامَهُ، قرآن دے حلال نو حلال سمجھیا، حرام نو حرام سمجھیا ہے. اے شرطاں جے سمجھ آ رہی نے؟ حافظ بن گیا تو چل کے داڑھی چھوٹی رکھ لئیے، رمضان آؤں تے داڑھی ودا کے مسلے تے آ جاندا. کیوں بھائی تو تاج کمپنی دا ہے، تیرے واسطے کوئی اجازت نہیں ہے. حافظ بن گیا انہیر نہیں کر سکدا، مولوی تے پیر بن گیا تو انہیر نہیں کر سکدا. سمجھ آ رہی ہے؟ ہاں فرمایا قرآن دے حلال نو حلال سمجھے، حرام نو حرام سمجھے. سمجھ آ رہی ہے؟ وَعَمِلَ بِمَا فِيهَا، اور فرمایا جو قرآن نے دسیا اس تے عمل بھی کرے. انہوں نے کہ حفظ کر کے باقی مرضیاں اپنیاں کاری دی بجائے کہاری بنیا ودا ہوئے. مٹھے بولو کدائیں کو سننا نہ لوے. یہ کھریاں تسی کدا نہ سنیاں ہو سن. فرمایا جڑا اینج بنے وہ نہیں، جڑا قرآن پڑھے حفظ کرے، حلال نو حلال سمجھے، حرام نو حرام سمجھے، قرآن دا جڑا پیغام ہے وہ دے تے عمل کرے. فرما البس والداہ تاجن یوم القیامت دوؤہ احسن من دوء الشمس، او دے ماں پیو نو قیامت والے دیہاڑے ایک ایسا تاج پہنایا جائے گا. فرما جے دی روشنی سورج تو بعد ہوئے گی. اللہ دے پہلے نبی پوچھن گے کون کیڑا نبی ہے؟ اللہ فرمائے گا نبی نہیں، اے مصطفیٰ دا او امتی ہے جنہیں اپنے بچے نو قرآن حفظ کروایا سی. انج دے حافظ قرآن دی فضیلت یہ کوڑی چھڑ کے بے سونے تگڑا ہو کے بے تیری سبحان اللہ دے بھی لوڑ ہے سانو. تو گرامی قدر حضرات اس واسطے اے شرطاں بھی پوریاں کرو نا. آپ پتہ نیرا دستار کرائی تے گھر نا اے تو انہوں کسے نہیں دسیا تے وکری گل ہے. اور اگلی گل سن لو 7 پیڑیاں لی روایت ہے میرے نظر چو نہیں گزری. اگر کسی نے پڑھی ہوئے تو میری اصلاح کر دے وے. 7 پیڑیاں لی روایت میں نہیں پڑھی کہ 7 پیڑیاں لے جائے گا. ہاں یہ ضرور ہے فرمایا حافظ قرآن کو اجازت دیتی جائے گی جڑا صحیح حافظ جدی میں دسیا ہے. فرمایا جائے گا جزاک اللہ اپنی قوم دے وچوں 10 بندے جنہاں دے تے جہنم واجب ہو چکے ہیں انہاں دا باں پھڑ تے جنت دے اندر لے کے چلا جا. 10 بندے والی روایت میں پڑھی ہے. تسی 7 پیڑیاں لی تسی تے سارے اگلے پچھلے بشکائی بیٹھے ہو. گل تھوڑی اوکھی ہے. سمجھ آ رہی ہے؟ اس واسطے قرآن مجید پڑھو بھی صحیح، حفظ بھی کرو، یاد بھی کرو، او دے عمل بھی کرو، پھر تو سواد بھی آوے نا یار. اور توجہ کرو تو میں ایک اور گل سمجھا لواں. گرامی قدر حضرات قرآن مجید نو نا ترجمے نال بھی پڑھیا کرو. میرے سیدی و سندی امیر اہل سنت حضرت علامہ پیر محمد الیاس اتار قادری رضوی مدنی چینل والے سونے مرشد
آپ فرماندے نے روزانہ 3 آیتاں قرآن دیاں پڑھو، نال او دا ترجمہ بھی پڑھو، تشریح بھی پڑھو. نور العرفان بھی پڑھ سکتے ہو، صراط الجنان بھی پڑھ سکتے ہو. یہ پڑھن دا کی فائدہ ہے؟ فرمایا ایک تو قرآن دے نال تہاڈا ربط برقرار رہے گا، دعائے پتہ لگے گا قرآن دا پیغام کیا ہے، رب نے فرمایا کیا ہے. ساری قوم اس واسطے بھی آج کسی گل دا نہیں پتا، انہاں نوں پتہ الحمد دا ترجمہ اگر پوچھ لے جاوے شاید 10 بندے سنا سکن گے، کوئی نہیں سنا سکتا. اصل ساڈا قصور ہے وے. اور ساڈے جڑے مولانا حضرات آندے نے اسی انتخاب انہاں دا کرنے ہیں جڑے سانو چسکا دے کے جاون. علم والے بندے دا انتخاب اسی نہیں کردے. مٹھے بولو کدائیں کوئی نہ ٹینشن نہ لے جا. حالانکہ ہونا تے چاہیے جڑا بھی آوے انہوں آکھو درس قرآن دے، اور درس قرآن دے وچ کم از کم ہو ایک پائیے دا تو تانوں ترجمہ تشریح دس کے جاوے نا یار. سمجھ آ رہی ہے؟ اس واسطے کنا دے چسکا تو نکلو گے تو کوئی علم آئے گا، ورنہ نہیں آ سکدا. روایتی تقریراں تے سارے دے کول ہیں نا. پھر اے ذرا توجہ فرمانا جڑی میں بات کرنا چاہنا. او ایک منڈا چلا گیا باہر والے ملک، توجہ ہے جی جی. انہیں ہوتے پیسے شیسے بڑے کمائے تے ڈاڈا غریب سی. انہیں نا ہر مہینے اپنی ماں نو خط لکھنا پیو نو. وہ خط لکھدا سی تے وچ نا پیسیاں دا ایک چیک گل دیندا سی کہ میں چیک گلیا کڈا لو، چلو کو مکان بناؤ، کو اچھا اپنے کپڑے لے لو، دوائی لے لو، اپنے آپ نو درست کرو. انہاں نو پڑھنا لکھنا نہیں سی آوندا. او یوں ہی خط آوندا سی نا پتر دا تے او چوم کے نا تے ایک مرتبان تے گڑا او دے وچ رکھ دیندی سی میرے پتر دا خط. اونوں اے سی میرا پتر ہے جیندا جو خط لکھیا سو، بس تے رکھ لیندی سی. وہ بڑا عرصہ گھلدا رہا، 2-3 سال کدائیں. او دی والدہ فوت ہو گئی، انہوں پتہ لگا تے وہ آیا. انہیں آ کے جدو ویکھیا اسی طرح گھر تے اسی طرح سارا ماحول. انہیں آکھے میں یار اتنا پیسہ گلیا ہے تے وہ کدھر گیا سارا؟ انہوں کو کیڑے پیسے تو گلے نے؟ آگے میں ہر مہینے خات نہیں سی گلدا او دے وچ پیسے. انہوں کہ چاہ وہ گھر والے دسیا وہ تے مرتبہ تے گھڑے دے وچ پے نے. انہیں آکھے اماں کی کردی سی؟ آکھے این پڑھ کے چوم کے تے رکھ دیندی سی. انہیں کہا کاش کہ میری ماں کھول کے پڑھ لیندی کہ وچ میں آکھیا کی سی. اج آ حال ہو گیا ہے مسلمانہ دا تے قرآن دا. اے چوم کے رکھ لیندے نے، انہوں پتہ ہی نہیں رب نے وچ فرمایا کیا ہے. ساڈا کام تا حل ہونا ہے جس لئے سانو یہ پتہ لگ گیا رب نے وچ کی فرمایا ہے. تو کیا میں امید کراں کہ اسی قرآن مجید نو ذرا ترجمے تشریح دے نال بھی پڑھن دی کوشش کراں گے سارے بھائی. تے کسی اپنے سنی عالم دے نال رابطہ رکھو نا، جڑا عالم فاضل ہوے او تانوں پڑھ کے سناوے کہ قرآن کیویں پڑھنا ہے. توجہ ہے کہ کوئی نہیں یار؟ ہے تے بڑی اوکھی گل، پر پہلا مجمع ویکھیا اوکھی گل تے بھی پیسے پیا سڑدا ہے یار. یہ دا مطلب ہے گل دے وچ وزن ہے. میرے دوستو اپنے بچیاں نو قرآن والے پاسے لے کے آؤ، دین والے پاسے لے کے آؤ. سمجھ آ رہی ہے میرے سنگیاں نو؟ اور اگر آ رہی ہے تو اس مسئلے نو سمجھن دی کوشش کرو. قرآن مجید دے نال یاری لاؤ، اس قرآن نو پڑھو، اور اس قرآن نو پڑھو گے تو دنیا آخرت دے اندر خیر و برکت نصیب ہوئے گی. اگر تسی حضرات محسوس نہ کرو، ایتھے میں ایک اور گل بھی کر لواں تواڈے نال، اگر محسوس نہ فرماؤ فرنٹ سیٹاں لے ڈھلے پے گئے نے. مینوں پتہ ہے جس لے 12 وجدے نا منہ تے بھی وج جاندے نے. میرے استاد کہندے سن گھڑی تے وج جان خیر ہے، منہ تے نہیں وجنے چاہیے. مسکرا کے چہرہ مسکرا کے بیٹھنا تسی. اسی نا ایک نا انصافی کرنے آئے سارے بھائی، توجہ کرنا. اور وہ پتہ کیا ہے، ایکو گھر دے وچوں ایک بچہ نکلدا ہے قرآن پڑھن واسطے، حفظ واسطے، اور اسے گھر چوں بچہ نکلدا ہے سکول واسطے. لیکن فرق یہ وے جیڑا سکول جاندا پیا نا او دا لباس بھی نواں پینٹ، سمجھ آئی، او دی جیب وچ پیسے بھی ہوندے، روٹی والا ڈبا بھی ہوندا ہے، او دے ہاتھے پانی والی بوتل بھی ہوندی ہے. اسی طرح نا، اور انہوں لالچ بھی پورا دتا جاندا ہے. پتر جے تو فرسٹ پوزیشن لے گا تینوں میں 32 بلن والے بوٹ لے دیاں گا، تینوں میں سائیکل ہی لے دیاں گا، XYZ تینوں میں لے دیاں گا. اسی طرح ہوندا ہے. اچھا جیڑا بچہ مدرسے جاندا پیا کدی او دے ال ویکھیا کرو، سادہ چٹا سوٹ، سادی ٹوپی تے جناب ایو لے لین والی جُتی او دے پیری، چل بھئی او مدرسے جاندا پیا. یار ماں پیو بھی کوئی، گھر بھی کوئی، بوا بھی کوئی، تو نا انصافی کیوں ہے؟ لیکن فرق پتہ کیا ہے؟ فرق ہے وے سارے بھائی غور دے نال سننا. جیڑا بچہ سکول جاندا پیا ہے نا، او دا بستہ، اے سارے میرے ال ویکھو گے تے مسئلہ حل ہونا ہے. او دا بستہ او دی کان دے پیچھے ہے. جیڑا مدرسے جاندا پیا او دا قرآن او دے سینے دے اوتے ہے. سارے بھائی توجہ کرنا، سارے اے بستہ دستہ پیا ہے. جتنی مرضی محنت کر لا بندیا میں تیرے پیچھے رہ جانا ہے. رب دا قرآن آدھا ہے میرے نال یاری لالا، تیری قبر دے وچ میں تیرے جان تو بھی پہلے ہی پڑ جاواں گا. جنوں سمجھ آئی سبحان اللہ فرما سکتا ہے. اوے
کیا میں امید کر ساں کہ رب دے قرآن نو پڑھو گے یاری لاؤ گے؟